من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما صدق اللہ مولانا العظیم وبلغنا وعلمنا رسوله النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک محبت نال سارے احباب مل کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، تیرے اخلاق یہ کہتے ہیں کہ خالق کو تیرے اخلاق بتاتے ہیں کہ خالق کو تیرے، سب حسینوں سے پسند آئی ہے صورت تیری، سب حسینوں سے پسند آئی ہے صورت تیری، دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام، جمعۃ المبارک دا خوبصورت دن نے اسی اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے کریم خالق و مالک حضور دی عزت و عظمت دا صدقہ سن ساریاں نو دین اسلام دی صحیح تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ برادران ذی قدر، سورہ فرقان 19واں سپارہ اس دا آخری رکوع اودی چند آیات میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ انشاءاللہ انہاں دا ترجمہ
انہاں دی آسان دی وضاحت بیان کر کے سنا کے اسی سارے اللہ دے انہاں حکماں اتے عمل کر کے اپنے آپ نو دنیا اور آخرت دے اندر کامیاب بنانے دی کوشش کریں گے۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑے سارے دے دلاں نو اپنے کلام پاک دے نور دے نال آباد فرمائے۔ سارے مل کے آکھو آمین۔ رب ذوالجلال نے فرمایا وعباد الرحمن، رحمان دے بندے۔ اللہ تعالیٰ دا ذاتی نام وہ ہے اللہ۔ وہ کیا ہے؟ مل کے بولو کیا ہے؟ اللہ۔ اس تو علاوہ اللہ دیاں بے شمار صفات نے۔ اسی قرآن مقدس کھول دیا نا تے گتے دے اندر آلے سائیڈ ہوتے اللہ تعالیٰ دے سن 99 نام وہ لکھے نظر آندے نے۔ اے 99 اللہ دے نام کے نے، اے اللہ دیاں صفتاں نے، اے اللہ دیاں صفتاں نے۔ او قادر ہے، رحیم ہے، کریم ہے، قہار ہے، جبار ہے، قدوس ہے، رزاق ہے، یہ ساریاں او دیاں صفتاں نے۔ فرمایا وَلَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى، اللہ دے سونے سونے اے نام نے، تے رحمان بھی اللہ دیاں اونا ناماں وچوں ایک نا ہے۔ ادھا مطلب ہوندہ ہے ہر ویلے رحم کرنا والا، ہر ویلے مہربانی کرنا والا۔ فرمایا اللہ دے یعنی رحمان دے بندے، کتنا خوش قسمت ہے وہ بندہ جنہوں رب آپ اپنا بندہ من لوے۔ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، زمین تے چلدے نے عاجزی دے نال، بڑے وقار دے نال، اپنے آپ تے کوئی تکبر نہیں کر دے، کدی غرور دا اظہار نہیں کر دے، کیونکہ وہ جان دے نے کہ ساڑھے کول جیڑی بھی صلاحیت ہے، ساڑھا مال و دولت ہوئے، علم ہے، حسن و جمال ہے، اختیار یا اقتدار ہے، سب کچھ ادھے اندر ساڑھا کمال نہیں، سونے رب دا کمال ہے۔ پہلی علامت اللہ دیاں برگزیدہ اور پسندیدہ بندیاں دی ہے انہاں اندر عاجزی ہوندی ہے، غرور و تکبر یا آکڑ نہیں ہوندہ۔ دوسری علامت اور دوسری نشانی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اگر کوئی بندہ انہاں نال لڑائی جھگڑا بنان دی کوشش کرے، وہ لڑائی جھگڑے تو اجتناب کر دینے، انہوں سلام کر کے معاملے نو ختم کر دینے۔ تیسری نشانی انہاں بندیاں دی کیا ہے؟ دن نو اس انداز دے اندر عاجز بن دینے، لوگاں دے سامنے عاجزی، رات نو اپنے رب دے سامنے عاجزی۔ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا، انہاں دیاں راتاں اللہ دے سامنے سجدے اور قیام کر دیاں گزر دیاں نے۔ اور اس تو اگے بھی 10 علامتاں اللہ نے انہاں آیتاں دے اندر اپنے برگزیدہ اور اپنے پسندیدہ بندیاں دیاں بیان کیتیاں نے۔ سب تو پہلے جڑی صفت بندے دی عاجزی، بولو کیڑی صفت؟ اللہ ہے خالق، بندہ ہے مخلوق۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اللہ خالق، بندہ مخلوق۔ اللہ پیدا کرنا والا، بندہ پیدا ہونا والا۔ اللہ رازق، بندہ مرزوق۔ اللہ رزق دیندا ہے، بندہ رزق لیندا ہے۔ تے جیڑا دیوے او دے اندر تے غرور تکبر ہو سکدا، جیڑا لین والا اس نو اپنے آپ نو عاجز بنا کے رکھنا چاہیدا۔ مولا علی شیر خدا تاجدار حل عطا آپ دی بارگاہ دے اندر ایک بندہ حاضر ہویا، آ کے اکھن لگا اے نبی دے ویر، اے سنیاں دے پیر، دسو تے صحیح انسان کتنا ایک با اختیار ہے، انسان کتنا اختیار والا۔ آپ نے فرمایا ٹھیک ہے میں تیرے سوال دا جواب تیرے کولو لے کے ہی دینا۔ بندہ حیران ہویا، آپ نے فرمایا سامنے کھڑا ہو جا۔ سوال بندے نے آ کے کیتا کہ انسان کتنا با اختیار ہے، کتنا کنٹرول دے کول۔ حضرت علی نے فرمایا سامنے کھڑا ہو جا۔ وہ بندہ کھلو گیا، آپ نے فرمایا ہن انج کر اپنا ایک پیر زمین تو چال ہے، اپنی ایک ٹنگ زمین تو چال ہے۔ اس نے جدو پیر زمین تو چایا، چند سیکنڈ تو بعد وہ کمن لگ پیا، سارے جسم دا وزن ایک پیر اتے آوے۔ بندہ کتنا ٹائم کھلو سکدا؟ 2 منٹ، 4 منٹ، 5 منٹ۔ جدو
کمن لگ پیا لگدا پیا کہ یہ ہن ڈھے پوسی مولا علی نے فرمایا ہن کوئی سہارا نہیں لینا دیوار نو ہاتھ نہیں لاؤنا کوئی لاٹھی کسے بندے نو ٹیک نہیں لاؤنی اور پیڑا پیر جڑا چاہے ہویا وہ بھی زمین تے نہیں لاؤنا ذرا دوجا بھی چاہ کے بکھانا وہ آکھن لگا میں دوجا پیر چاہواں گا میں تے زمین تے گر جاواں گا میں نہیں چاہ سکدا آپ نے فرمایا او بیلیا یہی تیرے سوال دا جواب ہے تو پوچھدا پیا کہ انسان کتنا با اختیار ہے باقی گلاں تے رہ گئی ہیں ایک پاسے جدا اپنے جسم تے بھی اختیار کوئی نہیں او رب نو غرور کردا سجدہ نہیں ہے اونوں اللہ دے سامنے عاجز بن کے رہنا چاہیدا کیونکہ ساڈی زندگی دا سلسلہ ہے ہی اس رب دے کرم دے نال آئیے برادران گرامی قدر ساڈی زندگی دا ایک ایک لمحہ ہوے اس رب دے کرم دے نال او دی عطاواں دے نال اگر رب دا فضل شامل حال نہ ہوے ساڈی خوراک سانو زندہ نہ رکھ سکے کتنے لوگ ایسے نے جڑے زمین تے چلدے پے ہوندے نے جسم بظاہر بالکل ٹھیک ٹھاک ہوندا ہے لیکن کوئی ایسا مرض لاحق ہو ویندا ہے کہ تازہ خوراکاں بھی انہاں نو فائدے دی بجائے نقصان دینا شروع کر دینیاں نے میں سادہ جی مثال دے دیواں ایک بندہ ٹھیک ٹھاک زمین تے بظاہر چلدا نظر آ رہا لیکن شوگر دا مریض ہو گیا ہوئے مٹھی چیز کھاوے گا انہوں نقصان پہنچ جائے گا عام بندہ اگر امب کھا لوے گا سیب کھا لوے گا تربوز کھا لوے گا کوئی بھی پھل کھاوے گا او دے جسم اندر طاقت آئے گی انرجی آئے گی قوت ملے گی لیکن اگر شوگر دا مریض امب کھا لوے گا او دی شوگر ہائی ہو جائے گی او دے جسم دا نظام بیلنس چو باہر ہو جائے گا اس واسطے برادران گرامی قدر آج تن میں نے سوچنا چاہیے کہ رب نے جو کچھ عطا کیتا ہے ادھے اندر ساڈا کمال نہیں سونے رب دا کمال ہے اور اے دنیا دی نعمتاں اے دنیا دے خزانے اس وقت تک ساڈا ساتھ دے سکدے نے اس وقت تک ساڈے جسم واسطے ساڈے واسطے مفید ہو سکدے نے جدوں اللہ چاہے گا رب نہ چاہے نہ تے خوراکاں فائدہ دے سکدیاں نے رب نہ چاہے نہ اے قوتاں فائدہ دے سکدیاں نے زمیناں دا مالک بندہ ہوے مکاناں دا مالک ہوے گڈیاں دا مالک ہوے لیکن معاذ اللہ اگر فالج دا مریض ہو جاوے نہ ہاتھ پیر ہلا سکے نہ کھانا پینا اپنے جسم دی خوراک بنا سکے اگر اللہ پاک کسی دی نظر واپس لے لوے جتنا سونا بھی ہوتا مکان ہوئے وہ ویکھن تو معذور ہو جائے گا اس واسطے برادران گرامی قدر بندے نو ہر لمحے گل ذہن وچ رکھنی چاہیے میرے رب نے میرے تے کرم کیتا ہے اور میرے کسے کمال دی وجہ تو اللہ نے اے میں نے نہیں عطا فرمایا اے رب نے اپنے فضل دے نال عطا فرمایا ہے آئیے برادران گرامی قدر بندے دی پہلی صفت کی عاجز ہوئے مسکین ہوئے اپنے آپ نو چھوٹا سمجھن والا ہوئے خدا دیا بندیاں نو حقیر نہ سمجھن والا ہوئے حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک کون شخصیت نے جنہ دے بارے اندر میرے دہاڑے آقا کریم نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرا پتر حسن ہے میرا پتر حسین ہے اللہ نے انہوں جنت جوانا دا سردار بنا چھڑیا کتنا بڑا اعزاز ہے مولا علی دے بیٹے نے سیدہ فاطمہ الزہرا دے بیٹے نے آج ساڑھے معاشرے دے اندر 1400-1500 سال تو بعد بھی اگر سانوں دسیا جائے فلانا بندہ سید ہے ساڑھی نماز دے اندر ساڑھی مسجد دے اندر اگر کوئی بندہ مہمان آ جاوے نال والا بندہ تعارف کراوے اے سید صاحب نے اے شاہ صاحب نے سارے نمازی ہٹ کے انہاں دا استقبال کرنگے اپنی جگہ تو پیچھے ہٹ کے انہاں نو اگے سامنے محبت نال بٹھاون گے سوچو ذرا آج 1400 سال تو بعد جدوں اتنا دور گزر گیا ہے اتنا زمانہ مادیت پرستی دا شکار ہو گیا نفسا نفسی دا عالم آ گیا پھر بھی اسی آل رسول دا حیا کر دیا نسل بطول دا حیا کر دیا خون رسول
رسول دا حیا کر دیاں. سوچو میرے بھائیو اس دور دے اندر جدوں سرکار نے جنہ صحابیاں دے سامنے اپنی آل دیاں شانہ بیان کی دیاں نے انہاں نو امام حسن دی کیڑی شان دا پتہ ہوئے گا, امام حسین دے کتنے مقام دا پتہ ہوئے گا. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نو آپ جا رہے نے کسے کم واسطے, ایک غلام آپ دے نالے سواری تے سوار نے. جدو مدینہ پاک وچوں باہر نکلے نے آپ دا غلام دسدا اے راستے دے اُتے سڑک دے کنارے چند مزدور بندے بیٹھے ہوئے نے کھانا کھاندے پے نے. جویں عام طور تے مزدوراں دا طریقہ ہوندا ہے اپنے گھروں پوٹلی بن کے کھانے دی نال لے کے جاندے نے. جدوں بھوک لگ جاوے سارے رل کے کھانا پینا شروع کر دیندے نے. انہاں مزدوراں نے جدوں ویکھیا کہ سیدہ زہرا دا چن امام حسن ساڈے کولوں گزردا پیا, رسول اللہ دا شہزادہ ساڈے کولوں گزر کے جا رہے ہیں, انہوں نے سلام کیتا ہے, کھڑے ہو کے محبت دا اظہار بھی کیتا ہے. نالے کہندے نے اے نبی پاک دے شہزادے ساڈے کول کوئی اعلیٰ قسم دے کھانے تے موجود نہیں ہے, اسی رکھی سکی روٹی جڑی اللہ نے دیتی ہے او کھاندے پئے ہاں. تہاڈی شان دے لائق دعوت ہے تمام تے نہیں کر سکدے, لیکن اے سونے نبی دے سونے شہزادے ساڈا بھی دل کردا ہے کہ سیدہ زہرا دا پتر ساڈے نال رل کے کھانا کھاندا پیا ہوے. اے امام حسن آ جاؤ ساڈے نال بیٹھ کے کھانا کھا لو. برادران گرامی قدر سوچو ذرا اج دے دور دے اندر تیرے میرے کول چٹے کپڑے آ جاون, اسی لٹھے دا یا کاٹن دا مایو والا سوٹ پایا ہوے, دنیا دا کوئی سٹیٹس بنیا ہوے, ماڑا بندہ جدوں دعوت تے بلاوے اسی سوچدے ہاں کہ ادھے گھر میں جانا پتہ نہیں برتن کی ہو جائے ہون گے, پتہ نہیں گھر اندر کھانا میرے سٹیٹس تے لائق ہوے گا یا نہیں ہوے گا. اے تیری میری سوچ ہے. رسول اللہ دے بیٹے نے میرے آقا دے نواسے نے غلام نو فرمایا سواری نو روک دیتا جاوے, سواری نو روکیا گیا ہے. دنیا حیران ہے, سیدہ زہرا دا شہزادہ جنتی جوانہ دا سردار ہے, نام امام حسن ہے, سڑک دے کنارے زمین اتے بے کے مزدوراں دے نال کھانا تناول فرما رہے نے. اے عاجزی دا انداز ہے جنہ دے بارے اندر اللہ فرما رہے ہیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. عاجزی دے نال وقار دے نال بڑے سونے طریقے نال زمین تے چل دے نے, ساریاں نو مخلوق خدا سمجھ کے تے اسی طرح عزت دے قابل سمجھ دے نے. آئیے دوستان گرامی قدر اللہ کریم نے اپنے نیک بندیاں دی اگلی صفت کیڑی بیان فرمائی ہے, اگلا انہاں دا وصف کیڑا بیان فرمایا, فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. کوئی جاہل ہونا دے نال لڑائی جھگڑے دی کوشش کردا ہے, کوئی عام دنیا دار بندہ ہوئے اتنا زیادہ عقل مند باشعور نہ ہوئے, انہاں دے نال کوئی لڑائی جھگڑے والی گل کرے, کوئی سخت گل کر دے وے, کوئی غصے والا جملہ بول دے وے, اے جواب نہیں دین دے بلکہ او دے تو ایک کنی قطرہ بندے نے انہوں سلام کر کے سائیڈ تے ہو جاندے نے. او دی وجہ ہے اس بندے کو تے علم ہی اتنا سارا ہے, میں اگر علم دے باوجود او دی سطح تے جا کے او دنا سوال و جواب کراں گا تکرار بڑھدا جائے گا. پہلی باری انہیں غصے نہ گل کیتی ہے, میں جدوں اسی طرح غصے نہ جواب دیواں گا او دا بھی پارا ہائی ہو جائے گا, اپنے آپ نو بندہ ڈی گریڈ اس طریقے نہ کر دیندا ہے, اور پھر چھوٹیاں چھوٹیاں گلاں تو لڑائیاں جھگڑے بدے ویندے نے, دلاں وچ دوریاں بندیاں وینیاں نے, نفرتاں پیدا ہونیاں جانیاں نے, دوست دشمن بن ویندے نے, سنگی ساتھی ایک دوجے دے بارے اندر دل وچ کدورتاں رکھ لیندے نے. اللہ کریم نے ارشاد فرمایا میرے بندے جھگڑے پیدا کرنے والے نہیں ہوندے بلکہ جھگڑے مکا کے محبتاں تقسیم کرنے والے ہوندے نے. فرمایا میرے بندیاں دی اے علامت ہے, نہ تے تکبر کر دینے نہ غرور کر دینے, اپنے آپ نو ساریاں تو چنگا نہیں سمجھ دے بلکہ مخلوق خدا دے نال محبت دا سلوک رکھ دینے. اس تو بعد اگر اونا دے نال کوئی غصہ کرن دی کوئی الجھن دی کوشش کرے اس نو نرمی نال جواب دین دینے. حضرت سیدنا
عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ اپنے دور خلافت دے اندر مدینہ پاک دی گلی وچ جا رہے سن، پچھوں کوئی بندہ اس نے اچھی آواز نہ صد ماریا، اس آکھیا عمر انصاف کیتا کر، عمر انصاف کیتا کر، عدل کیتا کر، ذرا غور کرنا وقت دا حاکم ہوئے۔ اس نو کوئی بندہ اگر اچھی آواز نہ صد مار کے آکھے تو عدل کیتا کر، غصہ ہونا کہ نہیں ہونا؟ آج ذرا تھانے دار نو کوئی جا کے آکھ کے بکھاوے تے صحیح، اس نے اگو جواب اس طرح دا دینا ہے کہ سوال کرنے والا پھر معافیاں منگدا رہے گا، لیکن دنیا نے ویکھیا وقت دا حاکم حضرت عمر بن خطاب، آپ نے غصہ نہیں کیتا، آپ نے فرمایا میں اپنی طرف کوشش کرداں کہ میں عدل ہی کراں، تو بھی میرے واسطے دعا کر، اگر میں عدل نہ کردا تے اللہ میں عدل دی توفیق عطا فرما دے۔ کتنا سونا جواب! اور اے تے حضرت عمر نے نا خود حضور دی بارگاہ دے اندر، نبی کریم علیہ السلام آپ دی بارگاہ دے اندر کتنے لوگ نے جنہ بڑیاں گستاخیاں کیتیاں، حتیٰ کہ حضور دی گردن مبارک اندر ڈال کے کپڑا زور نہ کھینچیا گیا، حضور دیاں اکھاں مبارک تک سرخی ظاہر ہونے لگ پئی، حضور دا سانس بند ہو گیا، لیکن کملی والے نے اپنی ذات واسطے کسے کو بدلا نہیں لیا۔ آئیے دوستان گرامی قدر، اللہ دیاں نیک بندیاں دی اے علامت دسی گئی ہے، دنیا تے محبتاں دے پیغامبر بن کے ہوندے نے، اے تے سلوک ہو گیا اللہ دیاں بندیاں دے نال، مخلوق خدا دے نال۔ ہن صرف اے پہلو انہاں دا روشن نہیں ہوندا، بلکہ انہاں دیاں راتاں بھی یاد خدا دے نال روشن ہونیاں نے، اللہ دی عبادت دے نال جگمگا رہی ہونیاں نے۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ دے او بندے ہوندے نے جنہ دیاں راتاں سجدے کردیاں گزر وینیاں نے، جنہ دیاں راتاں قیام کردیاں گزر وینیاں نے۔ دنیا جدوں مٹھی نیندراں وی ستی پئی ہوندی ہے، انہاں نو اللہ دی یاد مصلی تے کھڑا کر دیندی ہے۔ بچے بچے نو اجے شیر تے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ دا یاد ہے، لیکن دعا کرنی چاہیے اللہ تہن میں ساریاں نو اس شیر دا مصداق بنن دی بھی توفیق عطا فرمائے۔ کھڑی شریف والا بابا بولیا تے فرمایا رات پوے تے بے دردانو نیند پیاری آوے، درد مندانو یاد سجن دے، ستیاں آن جگاوے۔ برادران گرامی قدر، اس سیانے آدھے نے نا جڑی ٹہنی تے جتنا زیادہ پھل لگیا ہوئے گا اتنی زیادہ جھکی ہوئے گی، جس ٹہنی تے کوئی میوہ نہیں ہوئے گا، کوئی پھل نہیں ہوئے گا، لوڈ نہیں ہوئے گا تے اتنا اچھی ہوئی ہو سی۔ ادھے تو پتہ چلیا جدے کول عبادت دا نور ہوئے او بندیاں دے سامنے بھی آکڑ کے نہیں چلدا، اور رات رو اپنے رب دے سامنے بھی آجزی دا اظہار کردہ ہے، آجزی دا پیکر بن ویندہ ہے۔ مولا علی شیر خدا دے پوترے دا نام حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ غازی کربلا، امام حسین دے شہزادے نے جڑے واحد او سید نے، امام حسین دے بیٹے جڑے کربلا وچوں زندہ بچ کے آئے نے۔ امام حسین دی ساری نسل حضرت امام زین العابدین دے وچوں چلی ہے۔ امام زین العابدین دا اصلی نام ہے علی، علی نام حضرت امام حسین نے اپنے ابا جی دے نام دے ناموں تے پترا دا نام بھی علی رکھے آئے۔ آپ نو علی الاوسط بھی آدھے نے، زین العابدین بھی آدھے نے، سجاد بھی آدھے نے۔ سجاد دا مطلب ہوندہ ڈھیر سجدے کرنا والا، رج رج کے سجدے کرنا والا۔ زین العابدین دا مطلب ہوندہ عبادت گزاراں وچوں سونی عبادت کرنا والا۔ اے نام سجاد اور زین العابدین آپ نے اپنے خود نہیں رکھے، آپ دیاں عبادتاں تکن والے نے آکھیا بھائی عبادت گزار ویکھیا تے رسول اللہ دا شہزادہ ویکھیا
کے آئے. آپ ساری رات عبادت کر دے آئے, رو رو کے اللہ دی بارگاہ دے وچ اتنیاں معافیاں منگ دے آئے. آپ دیاں اکھاں دے تھلے آنسواں دے نشان بن گئے. جتنا آنسو باندے راندے آئے نشان آنسواں دے بن ویندے آئے. لوگاں نے آکھیا تساں حضور دے شہزادے ہو, کملی والے دی نسل دے وارث ہو, تساں کیوں اتنا روندے ہو؟ آپ نے فرمایا جن اجے پاک کوئی نہ ہوئے کہ میری توبہ قبول ہوئی ہے کہ نہیں ہوئی, انہوں روندیاں ہی رہنا چاہیے. جس وقت پک ہو جاوے کہ میں بخشیا گیا, جس وقت گارنٹی مل جاوے کہ میں پاس ہو گیا, اس وقت ٹھیک ہے میں مطمئن ہو جاواں. لیکن جس وقت تک میں نہیں پتا کہ میرا کی انجام ہوئے گا, اس وقت تک میں اللہ کو معافیاں منگ دیا رہنا چاہیے. میرے بھائیو دوہاڈے میرے واسطے غور کرن دی گل ہے, زین العابدین کسے عام بندے دا نام نہیں, امام حسین دے سکے پتر دا نام ہے. امام حسین کون نے؟ جڑے سیدہ زہرا دے بیٹے نے. سیدہ زہرا کون نے؟ جڑے نبیاں دے تاجدار دی شہزادی نے, حضور دی لخت جگر نے. اگر انہاں دا اللہ دی عبادت والا اے مقام ہے, پھر سن سوچنا چاہیے ساڑے پلے کتنے تھوڑے عمل نے. جڑے عمل ہیں انہاں دا بھی پتہ کوئی نہ, کچھ ریاکاری دی نظر ہو گئے, کچھ ساڑی لا علمی دی وجہ تو ان دی ٹھیک نمازاں روزے کوئی نہ ہوئے. اس واسطے برادران گرامی قدر اللہ عبادت دی توفیق دے وے. نال نال میرے آقا نے فرمایا کثرت نہ پڑھنا چاہیے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. شیطان دے شر تو ہر ویلے اللہ کو پناہ منگنے رہنا چاہیے. آکھنا چاہیے یا اللہ اگر میں نے نیکی دی توفیق دیتی ہے اے بھی میرا کمال نہیں, سونے اللہ اے تیرا فضل و کرم ہے, اے تیری مہربانی ہے جس نے میں نے ستے راہ لایا. برادران گرامی قدر میں اکثر کیا کردا وا, چور ڈاکو اس بوئے تے ویندا جدے کول مال و دولت ہوے, جدے کول زیور ہوے, جدے کول روپیہ پیسہ ہوے, او دے کول چور ویندا ڈاکو ویندا جڑا مفلس تے کنگال ہوے, جدا گھر خالی ہوے, جدی جیب خالی ہوے, اونوں ڈاکو بھی کدی نہیں لٹیا, او دے گھر چور بھی کدی نہیں گیا. انجے میرے بھائیو جڑا ہوے ہی بے عمل, جدے پلے نیکیاں کوئی نہ ہون, شیطان نے او دے کولو کے لینا. شیطان دا حملہ تے او دے تے ہی ہوندا نا جدے کول نیک عمل موجود ہون. اس واسطے اللہ اگر نیکی کی توفیق عطا فرمائے پھر رب سے یہ بھی دعا کرنی چاہیے, یا اللہ اگر تو نے مجھے اپنی عبادت گزاروں میں بنایا ہے تو یا اللہ مجھے عاجزی کرنے والا ذہن بھی عطا فرما دے. یا اللہ مجھے شیطان کے دھوکے سے بچنے کی توفیق عطا فرما دے. اس واسطے برادران گرامی قدر اللہ کریم ارشاد فرما رہا, بڑی اہم گل ہے کہ ساری رات اللہ نو سجدہ کریے, ساری رات نفل پڑھیے. اوہی شیطان دے دھوکے والی گل آ گئی. کدی کدی او غرور وچ مبتلا کر چھڑدا, بھائی تو تے بڑا نمازی ہے, تو تے بڑا حاجی ہے, تو بڑا سخی ہے, غریباں دی مدد کرن والا, تو یتیماں دی سرپرستی کرن والا. او اللہ دی عبادت تو نہ روک سکے تے ریاکاری دی وجہ تو عبادت نو کھوکھلا کرن دی کوشش کر دیندا. لیکن اللہ فرما رہا میرے نیک بندیاں دا ذہن کیسا ہوندا ہے, والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. فرمایا میرے نیک بندے ہوندے نے عبادتاں بھی انہاں وچ غرور پیدا نہیں کر دیاں, انہاں دے سجدے انہاں اندر آکڑ تکبر پیدا نہیں کر دے. ساری رات بھی سجدے کر دے رہن, ساری رات بھی عبادتاں کر دے رہن, سویرے وقت بھی اللہ کو معافیاں منگ دے پے ہوندے نے. تائیں تے کھڑی شری والے بابا جی بولے تے فرمایا کہ راتی زاری کر کر روندے تے نیند اکھاں تو دھوندے, فجری اوگن ہار کہاون تے سب تو نیویں ہوندے. اللہ دے او بندے ہوندے نے
عبادت دی توفیق مل جاوے انہوں بھی اللہ دا فضل سمجھ دینے اپنا کمال نہیں سمجھ دے جہنم دے عذاب تو پھر بھی ڈر دے رہندے نے ربنا صرف عنا عذاب جہنم یا اللہ سانو جہنم دے عذاب تو بچا لے یا اللہ سانو دوزخ دے عذاب تو بچا لے آگ تو بچا لے اور کی کہندے نے ان عذابہا کان غراما یا اللہ جہنم دا عذاب بڑا ڈاڈا ہے ساڑھے اندر اتنی ہمت نہیں کہ ایک لمحہ بھی جہنم دا عذاب برداشت کر سکیے اے اللہ بیان کردہ پیا میں نہیں بیان کردہ پیا میں رب دے ایک کلام نقل کردہ پیا اللہ فرماندہ او کیا دینے انہا ساعت مستقرا و مقاما یا اللہ جنت تیریاں نعمتاں دی جگہ ہے جہنم تیرے غضب دی جگہ ہے او بڑا برا ٹھکانہ ہے سن او دے تو نجات نصیب فرما اور پھر کے فرمایا اللہ رزق حلال عطا فرمائے او دے بارے اندر بھی اونا لوگاں دا رویہ کی ہوندہ ہے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما فرمایا اللہ انہوں نے مال و دولت عطا کردہ نہ تے فضول خرچی کر دینے اللہ تللے ہوتے اپنا رزق ضائع نہیں کر دینے اور نہ ہی کنجوسی کر دینے بلکہ میانہ روی دینار اعتدال دینار جتنا ضرورت ہوئے اپنے جسم ہوتے بھی خرچہ کر دینے اپنے اہل و عیال ہوتے بھی خرچہ کر دینے یہ نہیں ہونا چاہیے میرے بھائیوں ساڑھے معاشرے دے اندر بڑی بے اعتدالی آ گئی ہے آج ساڑھیاں شادیاں دے موقع تے کتنے ہزاراں روپے فضول خرچی دی نظر ہو بندے نے پتر دی شادی ہو رہی ہے پھرا دی شادی ہو رہی ہے مہندی دا فنکشن منعقد کیتا جا رہا ساتھی آ رہے نے دتھیاں دیاں دتھیاں نوٹاں دیاں لوٹائیاں جا رہی نے کنجراں دے اتے لوٹایا جا رہا نال محلے دے اندر غریب ہمسایا بیٹھا ہوئے انہوں تے 1000 روپیہ دین لگے بھی اوکھا لگدا ہے شیطان اے روکدا پہ ہوندا ہے اللہ فرما رہا کہ میرے نیک بندیاں دا انداز ہوندا فضول خرچی نہیں کر دے محنت نال کمائی ہوئی رقم بڑے اعتدال نال خرچ کر دینے نہ کنجوسی کر دینے انج بھی نہیں ہوندا کہ اللہ دا دتا ڈھیر کچھ ہوئے اپنی ذات تے بھی خرچہ نہ کرن اپنی ذات تے بھی بالکل گھٹ گھٹ کے خرچہ کر دے پے ہومن اللہ دیاں نعمتاں دا اظہار نہ کر دے پے ہومن ترمذی شریف اندر حدیث پاک موجود ہے میرے کریم لجپال آقا دی بارگاہ دے اندر ایک غریب جے صحابی بظاہر غریب نظر آن والے او حاضر ہوئے نے حضور نے دیکھیا کپڑے مروٹے نے پاٹے ہوئے کپڑے نے حالت بڑی خستہ ہے سرکار نے فرمایا تو اپنا حلیہ کے بنایا کیا تیرے کول چنگے کپڑے کوئی نہیں ہیں کیا تیرے کول اس تو بہتر لباس ہے یا نہیں ہے او آنکھیں لگے سونیا ڈھیر سارا مال و دولت میرے کول موجود ہے لیکن میں سادگی دی وجہ تو اے کردہ پیا حضور نے فرمایا سادگی الگ چیز ہے لیکن رب جڑی نعمت دے وے او دا اظہار بھی کرنا چاہیے او دا شکر ادا کرن دا طریقہ ہے اپنا انداز حیات باوقار بنا لے تہاڈا لباس سونا ہونا چاہیے فضول خرچی دی گل میں نہ پیا کردا لیکن کم از کم اتنا تے پتہ لگے کہ رب نے اس نو کوئی نعمت عطا فرمائیاں نے تائیں تے میرا رب فرما رہا لئن شکرتم لازیدنکم اے میرے بندے اگر میریاں دتیاں نعمتاں دا شکر ادا کردا جاویں گا میں تیریاں نعمتاں اندر برکتاں عطا فرما دیواں گا اے اللہ دے نیک بندے انہاں دی صفات نے اگلیاں آیتاں دے اندر بھی مزید 5 صفتاں بھی موجود نے کہ اللہ دے نیک بندے کیویں کر کے اپنی زندگی گزار دے نے انشاءاللہ اگلے جمعے تے بیان کرساں دے اشتہار نہ دکھاؤ ذرا شیخ الاسلام کانفرنس اللہ اعلان کرنا ہے ایک